علی دی جوڑی دا ہر دعا شان علی دی جوڑی تاج نہ کرے علی جڑے نبی دے نواسے دی خاطر اے بیلا دے دعا شان علی دی جوڑی دا علی دی جوڑی مولا سلامت رکھے ہر دعا شان علی دی جوڑی دا دیکھ سو بابا علی دے جوڑی دا ہے واسف خود رحمان علی دے جوڑی دا علی دے جوڑی دا مولا سلامت رکھی لمبیا مجلسائی محرم دے دوران پڑھی نہیں سکدیاں این واسطے میں تھوڑے قیمتی وقت کو ضائع نہیں کیتا اپنی نوکری شروع کر دیتی ہے کہ جتنا لحظہ پڑھا انہاں لوگاں تو دعا پینانا آیا تے پوری دعا گھنتے بن جا جب بیٹھے ہو قصیدہ شروع کر دیتے ہیں واقعات تھوڑے بچوں کو یاد عید دے دی پترا پوشاکاں منگیاں ماں کیا تھوڑے پوشاکاں درزی دے کولیں یہ ہے نا بابا یہ لفظ سننا چاہتے ہو نا تھوڑا پوشاکاں درزی دے کولیں آواز قدرتی جبرائیل سندا پئی میری کنیز پترا نال وعدہ کر بیٹھیے تھوڑا پوشاکاں درزی دے کولیں پوشاکاں چاہ دکل باب کریں اندرو پوچھیں اے نا کہ میں جبرائیلا میں خادمہ میں نوکرہ اندرو پوچھیں من انت علی الباب پوچھیں نا تائیں جو کنڈا کھڑکامنے دکل بات کرنی اندرو پوچھیں من انت علی الباب تو اے نا کہ میں خادمہ نوکرہ اون لہجے نال لہجہ ملا کے آکھیں انا خیات الحسنین میں حسنین دا درریاں بس بابا درزی بن کے آیا پوشاکاں چاہیاں پوشاکاں ڈتیاں فضا نے پوشاکاں کی دیاں بھیرا جبرائیل پوشاکاں دا ڈتی ہیں نہیں ذرا اپنا تعارف کرا تو کون ہے کتھوں آئے اے پوشاکاں جو چاہیے ودے اے سامان جو چاہیے ودے اے قائدائے تے بھیجا کائیں ہے بھیجا کائیں غیرت والے جناب فضا نے جنا سوال کیتا جبرائیل نے جواب کیا کیا بھائی کمیاں دے نا پوچھی دے فضا لایا حسدرات کمیاں دے نا پوچھی دے فضا لایا حسدرات اے کپڑے شاہزادیاں دے گھنے آیا عرش اولا تو گھنے عید دائے سامان علی دی جوڑی دا علی دی جوڑی دا مولا رنگ لاوی زندہ و سلامت رہے میرے ہاتھ بلند پہ تھی یا علی ہاتھ بلند کر کے یا علی پہ کریں دے ہو میری دعائے وطنی خادم دی تواڈے ہاتھ کہیں دنیا دے رزیل بندے دے محتاج نہ تھے شیعہ سنو آؤ بابا پہلا شعر سنائیں مل گئے پوشاکاں اما پوشاکاں مل گئے ہون سواریاں پوشاکاں میں مگا دیتی ہیں سواری نام محمد کو منگو بس بابا ٹائم بہت تھوڑا ہے منگی سواری نبی نے اپنے مونڈے جھکائے مہر نبوت جھکائی ہو گئے سوار پہلا دوجھا تریجھا چوتھا قدم چایا خالق نے ڈٹھا پیارا انداز اپنے حبیب محمد دے مخاطب ہو کے میرے بے نیاز خالق نے کیا کہ بھائی
جوڑیدا سلامت ہو میں معذرت دے نال فضائل تھیں ختم پیا کریں نا آج دی نوکری